السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، خوش آمدید میرے دوستو، آؤ تانو ہجری مہینہ دے سکھیے، اے میرے ساتھیو، سال چ 12 مہینے ہوندے نے، محرم، سفر، ربیع الاول، ربیع الثانی، جماعت الاول، جماعت الثانی، رجب، شعبان، رمضان، شوال، ذو القعدہ، ذو الحجہ، یہ ہجری مہینے ہیں. آئیے آؤ ویکھیے کہ سال چ کنے ہجری مہینے ہوندے نے. 12 مہینے ہوندے نے سال دے اندر ہجری. جواب درست ہے. چلو ویکھیے سال دے پہلے مہینے دا کی نام ہے. محرم. بہت اچھے، بڑا شاندار جواب. محرم. اس مہینے دا کی نام ہے جندے چ مسلمان روزے رکھدے نے؟ جواب رمضان دا مہینہ. بہت چنگا جواب دیتا جی. ٹھیک ہے. تے عید الفطر کیڑے مہینے چ ہوندی ہے؟ جواب شوال دے مہینے دے آغاز چ. جواب بہترین ہے، زبردست. کیڑا مہینہ ہے جندے چ مسلمان حج کردے نے؟ جواب ذی الحج، ذی الحجہ. بہترین، زبردست جواب.